اور بھائی جان، شعر پیش کر رہیا کہ وفا خدا تے خدائی دا رشتہ اے، ایہہ سچ الاون دا ناں وفا اے۔ وفا خدا تے خدائی دا رشتہ اے، ایہہ سچ الاون دا ناں وفا اے۔ سرورِ رحمت لئی اپنی مرضی مٹا وکھاون دا ناں وفا اے۔ سارے دوست توجہ کرسو کہ کفر سارا جے مل کے کہیں دی پاکیزگی دی گواہی منگے، کفر سارا جے مل کے کہیں دی پاکیزگی دی گواہی منگے، تاں گودِ مریم چوں پاک عیسیٰ دے لب ہلاون دا ناں وفا اے۔ تاں گودِ مریم چوں پاک عیسیٰ دے لب ہلاون دا ناں وفا اے۔ اور اٹیاں ساویں کوئی لین آوے یا بادشاہ کوئی خرید لئے تاں، اٹیاں ساویں، جناب حضرت یوسف علیہ السلام اٹیاں ساویں نہیں وکے۔ شعراء لکھن، انہاں دی مرضی، کہ اٹیاں ساویں کوئی لین آوے یا بادشاہ کوئی خرید لئے تاں، اے ہتھ زلیخا چوں وانگ یوسف دے ہتھ چھڈاون دا ناں وفا اے۔ اے ہتھ زلیخا چوں وانگ یوسف دے ہتھ چھڈاون دا ناں وفا اے۔ اور عید الضحیٰ گزری اے، شعر پیش کر رہیا کہ خدا جے خواب وچ اولاد منگے، خدا جے خواب وچ اولاد منگے، تعبیر دے وچ ذبیح لٹا کے، اپنے پتر دے گل تے رکھ کے چھری چلاون دا ناں وفا اے۔ اپنے پتر دے گل تے رکھ کے چھری چلاون دا ناں وفا اے۔ اور بھائی سانول صاحب، جیہڑا شعر پیش کر رہے ہیں، اس دی صرف ایہہ گل دسنی اے کہ دینِ محمد تے سب توں پہلا جیہڑا شہید ہے، میں اس دا ذکر کروں گا۔ اور اس ہستی دی بیوی دینِ محمد تے پہلی شہیدہ ہے۔ اور انہاں دا پتر گروہِ منافقین دے ہتھوں پہلا شہید ہے۔ بھاویں اکھیں دا نور کھسے، بھاویں اکھیں دا نور کھسے، یا چمڑی جثے توں کوئی لاہ لئے، یا چمڑی جثے توں کوئی لاہ لئے، وانگ یاسر دے ہار دکھاں دا گل پواون دا ناں وفا اے۔ وانگ یاسر دے ہار دکھاں دا گل پواون دا ناں وفا اے۔ اور تپدے تھل تے زمانہ سٹے یا سینے اتے چا بھار دیوے۔ تپدے تھل تے زمانہ سٹے یا سینے اتے چا بھار دیوے۔ بلال حبشی دے وانگوں آقا دی نحت چاون دا ناں وفا اے۔ بلال حبشی دے وانگوں آقا دی نحت چاون دا ناں وفا اے۔ اور بھائی سانول صاحب، کہ سن لویوے جو سوہنے آقا دا دند مبارک کوئی زخمی ہویا اے۔ سن لویوے جو سوہنے آقا دا دند مبارک کوئی زخمی ہویا اے، اویس قرنی دے وانگ بتری نوں بھن وکھاون دا ناں وفا اے۔ اویس قرنی دے وانگ بتری نوں بھن وکھاون دا ناں وفا اے۔ بے شک داد نہیں دیونی، لیکن میرا میسج ضرور سننا اے۔ جوان پتر دے سینے وچوں ترٹی برچھی دا کڈھنا اوکھا اے۔ جوان پتر دے سینے وچوں ترٹی برچھی دا چھکنا اوکھا اے۔ شبیہ پیمبر وی سوہنے اللہ دے راہ تے لاون دا ناں وفا اے۔ شبیہ پیمبر وی سوہنے اللہ دے راہ تے لاون دا ناں وفا اے۔ اور اور بھائی جان، اک انفرادیت آلی وفا دسن لگاں کہ تریہہ وی ہووے تے لبھے پانی تاں کون منہ توں پچھاں ہٹیندا اے۔ تریہہ وی ہووے تے لبھے پانی تاں کون منہ توں پچھاں ہٹیندا اے۔ اے خشک ہوٹھاں دے نال دریا توں ہٹ کے آون دا ناں وفا اے۔ اے خشک ہوٹھاں دے نال دریا توں ہٹ کے آون دا ناں وفا اے۔ اور بھائی جان، شعر سننا ہے بھائی سانول صاحب، کہ اولاد اپنی دے پیر دے وچ تاں لگیا کنڈا وی نہیں سکھاندا۔ اولاد اپنی دے پیر دے وچ تاں لگیا کنڈا وی نہیں سکھاندا۔ اے 6 مہینے دا اپنے ہتھاں تے چا کہاون دا ناں وفا اے۔ 6 مہینے دا اپنے ہتھاں تے چا کہاون دا ناں وفا اے۔ اور بھائی جان، ہن فیصلہ کروں، اے ساریاں وفاواں اک سائیڈ تے رکھ لینیاں کہ قمر زمانے تے سوچ پھیری، قمر زمانے تے سوچ پھیری، نہ اس توں ودھ کے مثال لدھی۔ حسین آقا دا نیزے اتے قرأت سناون دا ناں وفا اے۔